محمد لے گیا مجھے پچھلے گیا مجھے مہربانی ہو سی بھئی اسلام واسطے جملہ مرحومین سادات عظام ملت دے شہداء تمام واسطے مل کے مشترکہ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و آل محمد صلوات پڑھو باواز بلند اجھے دو چار بھئی صلوات نہیں پڑھتے پہ انہوں کو نار لونچا باواز بلند صلوات پڑھو دعائیں مالک تو ڈرائے قبول کرے بانیان دی پھوڑی ماں حسین دی قبول کرے مالک تو کو کسے دا محتاج نہ کرے بانی مجلس بھئی دعازیں میں لئیوں دی والدہ کو تکلیف ہے مومنہ میں کو مالک مکمل صحت یاب کرے اور کوئی بیمار ایت نہیں جت مظلوم دے منن والا پریشان ہے مالک پریشانیاں دور کرے کوئی بیمار ہے مالک مکمل صحت یاب کرے تو ویڑے تا قیامت بعد تے شاد رہو کہ جتیاں لہا کے بیٹھے کرو جتیاں لہا بولو تو جتی لہا بے بالان دی عادت پاک ویسی ودی نہ وڈی تے تھی انہیں ایسی سلوات پڑھو تو سارن تے مدینی علیہ سید راضی ہو پو 27 فروری سالانہ جلسہ اسی کو نالن تے انشاءاللہ مولا توری لمبی زندگی کرے تے ساری زندگی وفاق کی تھی ہاں زندگی تک ہونے ملک دے ذاکروں سے وقت نال تشریف گنہ سو لنگر دا وسیع انتظام اسی 8 بجے شروع تھی ویسی ہر بندہ عبادت کر دے چاچا بسم اللہ لالچ جنت دا ایویں نہیں جنت نماز حج روزہ زکوٰۃ خمس کوئی عبادت کر ایویں نا مگر مالک ونڈ کی تھی اللہ پی آدھے جڑے چپ بیٹھی ہو جندہ امام جنتی اندے منن والا جنتی کہ جڑے واہ واہ نیوے پہ کریں دے تے نیوے پہ بلیں دے مالک دی گل پیا کر دوں کہ ذاکر مولوی دی گل نہیں جنت تا اوہی فتوہ دیتی کھڑے جڑے خود کا شملہ کرویں دیں میں آپ کھڑا تھا ویسے بہت ساگر شاہ اللہ اللہ دا قرآن نبی امام پی یاد ہے کہ انسان دا قتل پوری انسانیت دا قتل ہے تے جڑے ملہ تیار کر دیں چھوٹے بچوں کو ونجو فوجیاں تے فوج تے حملہ کرو پولیس تے کرو آزاداراں تے کرو ہون تو ویسے ہسپتالاں چ روڈاں تے بھی ایویں نا وہ یاد دن بس دھماکے تو بعد سیدھا جنت مگر اللہ انہوں کو سزا نہ دے ویتا وقت اللہ عادل ہی نہیں بڑی سزا ملنی ہے مختیار شاہ بروز معاشر ہیں ایویں نا تے جڑے اجے نہیں پہ بلندے آپ اندازہ کرو گھر من کے سوچائے تے جیندہ امام اتھا جنت بیٹھا ورنے دا بس مل کے حیدر ہاں ہونی ٹائم میں وقت تھی امام وہ بڑا جڑا اتفی کمے آوے قبر چی آوے ایویں نا حشر چی بروز معاشر چی آوے کوئی لمبی مجلس نہیں میرے بعد باغ ساگر شاہ بھائی مدثر اور کافی ذاکرین دل پیا دے بزرگان دی ذاکری ویسے بزرگان دی کر دیں 60 ہجری 28 رجب
پیشی تے دیگر دی نماز نانے دی مسجد حسین پڑھا بیٹھے. بسم اللہ. ایک جملہ تیاری دا کافی عرصہ تھی کہ نہیں پڑھا، چلو بزرگوں کو دعا واسطے. جڑا بندہ تیاری تے نہیں روندا، حسین خود فرمائے او میری 13 ضرباں تے نہ روے. سب تو وڈا حسین کو صدمہ ڈکھے جنہ بہنا مدینہ چھوڑے. جنہ اے نہیں کیتی تو شیعہ نے سلوائے گر اپنے آپ کو کرتے کچھ تیرے بچوں کو نہیں پتہ جڑی ماں دی قبر دے ادرات کو ویندی ہے. بسم اللہ نو کرو. ہاں سب تو زیادہ واہ واہ. لفظ تو ذاکر بزرگوں دے میرا بابا پڑھتا ہے، لفظ بڑا پسند ہے بھی وطن پیارا ہوندے بابا جی باہمیں جنگل کیوں نہ ہوئے. وطن پیارا ہوندے بابا پیارا ہوندے. یار اے پرندے نہیں رکھ دینوں کو چھوڑو کتے رخ کریں دیں جنگلاں تو کرے سو وطن دو تو جڑے چپ بیٹھے ہو تو جاندہ وطن مدینہ. ہاں آج میں محنت نال تو کوئی جملہ سنویندہ پیاں. 60 ہجری 28 رجب کیڑا سونا وقت ہو سی زوار صاحب. نانے دی مسجد دی پیشی تے دیگر دی نماز زندگی دی آخری با جماعت نماز. ساگر شاہ روندے بیٹھے چلو میں لفظ توانے مخاطب میں وقت پڑھ دا. 60 ہجری 28 رجب. ہاں بچوں کو پتہ لگے نا. 60 ہجری 28 رجب پیشی تے دیگر دی نماز نانے دی مسجد دی لالا منور زندگی دی آخری با جماعت نماز حسین پڑھا بیٹھے. بعد کوئی اعتراض نہ کرے پتہ نہیں نیٹ چلدا پیا سی کوئی کتھائیں کہیں کونے تے سندا پیا سی. اعتراض تو ہو سکتا ہے نا بھئی. ہاں میں تیرے سوال دا جواب لینا میں سونا کر کے لینا. کوئی نہ کہ جو حسین تا مغرب شاہ دی نماز ہی مدینے دے باروں پڑھی کلے نہیں پڑھی با جماعت پڑھی کربلا تک با جماعت آخری نماز کلیاں پڑھی. ڈامی دی رات دھمی علی اکبر اذان دیتی حسین مختصر با جماعت نماز نال جماعت کرئی. ایسا لفظ بیاد اللہ بابے دے جڑا شاہ نجف ستا پہ میرا بابا پڑھدا ہا نانے دی مسجد دی ود کہیں نہیں پڑھا. بسم اللہ. ہاں نانے دی مسجد دی پابندیاں لگ گئی ہیں. میرے وطن دے بزرگ جوان شیعہ سنی حضرات غریب امیر حسین دی گھر دی جماعت ہے. سن دے بیٹھے ہو جڑے چپ کر کے بیٹھے ہو. حسین دی حسین کو کہیں نمازی دی انتظار نہیں کرنی پوندی. مکمل نماز کیتی جماعت نال بقایا نمازی ٹر گئے. سنٹرچ حسین چگردوں ہاشمی ستارے مسجد دروازے تے جی میں بڑا دروازے بارگاہ دا مسجد نبی دا بہت بڑا دروازہ اس دور دی گل پیا کردا. ولید دے سپاہیاں جنہاں آ کے سلام کیتا پیغام دیتا. اکبر دا بابا تے کو گورنر مدینہ دربار اجازت کیتے تے اے پیغام سا کو دیتا ہے بھئی اکبر دے بابے کو اکھائے تے دربار چامنے اور جیرے ٹائم تے دربار چامنے تے کلہ آمنے جنہوں کوئی لفظی سمجھ گئی اور روندے پین انہوں نے اکھاں وس پئی ہیں. کلہ تیرے نال بھرادری دا بندہ نال بولو یار بولے کرو. خاندان دا بندہ قریبی رشتہ دار کوئی نہ ہوئے. حاکم شام دی طرفوں ایک خط ہے ان دے متعلق چند گلاں کرنی ہیں مذاکرات کرنے ہیں. سن دے بیٹھے ہو میرے وطن دے بزرگ جوان دعا کرے سو. حسین فرمایا میرا جواب دیوائے علی تے زہرا دا پتر پیا دئی جدہ میں دربار چا سا میں بھی کلہ ہو سا.
بابا کمر شاہ جی دعا کریں دے بیٹھے ہو نا، بڑی مہربانی بزرگ جمع، میں امام ہاں، میں حجت خدا ہاں، وقت دا امام پیا دی میں، بڑی مہربانی کل آسا یہ ٹر گئے، کون سپاہی چلے گئے، سپاہی بابا ساگر شاہ ٹر گئے، مگر حسین کو ہاشمی ستارے ویڑ گئے، جنہ کو لفظوں دی سمجھ آن دی پئی انہاں ہے کیتی ہے کہ جو جہاں حسین وسدہا سن دے بیٹھے حسین کو ہاشمی ستارے چگیردوں ویڑ گئے، حسین کہنا صلاح نہیں کیتی، حسین جڑا انہوں کو جواب دیتے چوب جو بیٹھے ہو کہیں عباس ہی تہا وڈے برائی ہیں پتریر بھی ہیں، مگر حسین امام ہے، حسین چپ بیٹھے ہو جڑا کہنا صلاح مشرف کرے یا سوچن لگ ونجے وہ امام نہیں ہوندا، ذاکری دی سوکھی نہیں، اگلا ذاکری کو ترکڑی لا کے کیتا ہے، اور تو سوکھی تھی گئی ہے نا، مگر انہوں من تک زندگیاں وقف کی تھی، اور جڑا سوچن لگ ونجے ساگر شاہ وہ امام تو نہیں، ساڑا امام نہیں، اور جڑے چپ بیٹھے ہوتے میڈل نیوے پہ بلندے جڑا امام دی عظمت شان آوے بولا کر، امام دی عظمت شان اللہ بڑھائیے، جہندے کل وقت پوچھ کے سفر کر دے وہ کوئی امام آ دے، بارہواں امام جیت بیٹھے تیرے ویڈیو نیٹ دا محتاج نہیں، یہ جڑے چپ بیٹھے ہو تو امام محتاج ہے، میں عقیدہ کھڑا پڑھ دا واتی تو نہیں بلندہ، امام بکھر نہیں، پاکستان دے کہیں کونے تے نہیں، دنیا دے کہیں کونے تے بیٹھے او کو پتہ ہے تیرے دلج کیا ہے تو سوچیندہ کیا بیٹھا ہے، بڑی مہربانی حسین کہنا سلام مشورہ نہیں کیتا، فی البدی جواب دیتا میں کلا سا امام کو سارے رشتہ دار بھرا بتریجے بھانجے سن دے بیٹھے ہو، اکبر دا بابا تیرا دشمن کمینے ولید، ایک کون ہے ولید گورنر مدینے دا، اور اگیا ونجو اتھا ونجو تے بہوں وڈا تیرا دشمن جڑا وڈا دشمن ہے وہ تو بہوں وڈا کمین ہے جندہ نا یزید ہے، محنت نال کھڑا پڑتا جرا شام وچ بیٹھے کمینہ دشمن تیرا تو کلا ویندے تو تساں اے وی آکھیا میں کلا آساں، حسین فرمایا گھبراؤ نہیں، میں دشمن نال وعدہ کیتے میں کلا ونجنے، میں مسجد وعدہ کیتے سن دے بیٹھے ہو، امام جو گل کرے وہ تبدیل نہیں ہو سکتی، حسین فرمایا گھبران دے کیوں ہو، کمزور میں نہیں، توجہ بھیراواں مجبور کیتے نا مولا تیرے تے دشمن کمینے ہوتا مدینے دکھاونا چاہتے حسین کلے، حسین جو کلا بنی ایویں نہ بولو تو صحیح، جڈیں کڈا کہیں نال دشمنی ہوئے تے کوئی لڑائی تھیندی پئی ہو تے بھرا رشتہ دار خاندان نہ ہوئے تے کلا آدھے نہیں فلانا کمزور تھی گئے، یہ تو تھوڑی ساری گل ہے، ایویں ہے نا بھئی برادری خاندان سن دے بیٹھے ہو، مولا تیرا دشمن کمینے، حسین فرمایا گھبراؤ نہیں، کمزور میں نہ، کمزور میرا کمینہ دشمن ہے، حسین فرمایا اون آنکھے نہ تیرے نال بھرادری دا بندہ نال کوئی نہ ہوئے، اون آنکھے نہ تیرے نال رشتہ دار سن دے بیٹھے ہو، بس میں لفظ چھوڑیں دا پیاں سارے چپ کر گئے تو انی محبت دے امتحان گننا سارے خاموش انہا چیک او حاجے کو ہاشمی اندر چم سدیں دے جدے اللہ ملیں دے ہو یار جناب عباد فرمائیں دے گھبران دے کیوں تو سا سارے نال جلو تائیں ہی گل لے میں کلا منیا اور توجہ کر تو سا سارے نال جلو تو آدھے تو علاوہ کوئی حسین نال فوج منجے تائیں کوئی فوج ہی نہ ہوئے تو سا رشتہ دار خاندان دا بندہ نال کوئی نہ ہوئے میں کلا منیا تائیں ہی گل لے بس اتنا احسان کرو اکبر دے بابے دی منت کر چھوڑو کہ میں کو روکے نہ میری تلوار ہوں لے رکسی جنہ زمین تے حسین دا بولو دشمن کوئی نہ ہو سی
حسین فرمایا عباس نے سنا نہیں، آدھے مولا سنا ہی ہے، میں سمجھی ہے، آدھے مولا اوے آکھے نا تیرے نال برادری دا بندہ نال کوئی نہ ہوئے، اوے تا نہیں آکھا جو تیرے نال نوکری نال نہ ہوئے۔ بڑی مہربانی زندگی ہوئی، میں لکھ واری محنت دا صلہ مل گیا، میرے وطن دے بزرگ جوان رو پئے ہو تو نہیں اکھا وس پئیں، بڑی مہربانی۔ آدھے مولا جڑا تو ویسے دربار تو باسے کرسی تے میں باسا مٹی تے، تیری نالائن چاہ کے میں رکھساں سر تے، او جڑے دربار چ بیٹھے ہو سن سارے سمجھ ویسے جڑا کرسی تے بیٹھا ہے او سردار ہے، جڑا مٹی تے بیٹھا ہے اتنا تو حسین دی اکھاں وس پئیں تو چپ بیٹھے۔ حسین دے عباس تیری وفا تو صدقے اے ماں دا سبق ہے، سن دینا پہ حضرت عباس تو پہلے میرے تو پہلے پڑھدا پیا، ماں دا سبق ہے نا، ساری زندگی حسن حسین کو بھرا نہ سدیں، او سردار تو نوکر تے عباس آدھا نا ماں کیڑا فرق ہے، علی دے پترین میں بھی علی دا پتران، ام البنین سینا کی عباس تے کو نہیں پتا، او بطول دے پترین تو نکرانی دا پترین، بس دے رہو۔ حسین دے عباس بھرا بن کے نہیں امام بن کے آڈر پیا دیندہ تینال نہیں جلنا، اساں گناہگار ذاکر ہیں یا علماء ہیں یا زادار ہو یا ماتمی ہو امام دا رتبہ مقام سمجھیں دے ہو، جڑا عباس کو حسین پیا دے میں امام بن کے پیا دا تے نال نہیں منجنا، چپ کر گئے، اکھاں وسین جگر پھٹے سیدھا اپنے کمرے چے فضل دی ماں، کوئی بستر نہیں، کئی ذاکر مولی پڑھ دیں جو بستر تے لیٹے نہیں، کمرے چاہ کے سیدہ مٹی تے ستا پہ، فضل دی ماں میں کو فضل 5.5 سال عمر جناب فضل دی، فضل کو سینے تے سمائی پہ، جڑے چھوٹی اولاد والے بیٹھی ہو جتنا پیار فضل نال کریں دے اتنا آنکھیں چ پانی زیادہ وسدا ہے۔ ذہن وچ گل ہے کہ اللہ جانے اکبر دا بابا میں کو نال کیوں نہیں لیندا، انہوں عجیب انداز نال ویر زینب دا تیار ہو کے اپنے کمرے چوں باہر نکلے، توری توجہ ہی نہیں، تساں لفظاں دی قدر نہ کرے سو تو کون کرے سو، میں کہ عجیب انداز کیڑا انداز ہے چاچا، کہیں ویلے حسن دے دروازے تو دے دے، کہیں ویلے عباس دے دروازے تو دے دے، کہیں ویلے محمد رفیہ دے چپ جو بیٹھے امام کو میں ہنے دس گئے، امام کو وقت پوچھ کے سفر کر دیتے جڑا اگلا وقت آمنا امام کو جاشا پتہ نہیں، چپ جو بیٹھے امام کو پتہ نہیں، میں چندرے مار کے آج ٹر ویسا نہیں مستے کھران دو دے دے تے اون بھین ڈٹھا حسین کو جڑی بھین بھرا دے چہرے دی عاشق ہی ڈٹھے سکلہ پیا ویندے بھرا پوتر بھتریجے خاندان دا کوئی بندہ نال ایویں آئیے جی میں چھک دو پانی آندے آن کے دامن نپس کہندہ حسین دا بولے کرو عبادت دے فطرتی بات دے میری گواہی دے سو شیعہ بیٹھے جو سنی یہ تو فطرتی بات ہے جیندہ بندہ دامن نپین دے اون تو دیتے ایویں ہے نا میں جو ساغر شاہ دا دامن نپا میں انتے دیکھ سا مدثر دا دامن نپا انتے دیکھ سا اجاز شاہ دا دامن نپا انتے دیکھ سا انتے کانڈو سی تیری توجہ نہیں میں دا بچے سمجھیں تیری سین دا عجیب بندہ دے لالا مختیار دامن حسین دا نپی کھڑی دید عباس دے دروازے دو لئی بڑی مہربانی صلہ مل گئے یار نوکر واہ واہ زندگی دراز کتنی روحانیت دے نوکر دامن حسین دا نپی کھڑی ہے بولو دید عباس دے دروازے دو سیدادہ یہ دے مان ہے ایک کہیں ڈٹھے چھوٹے بچے فضل دی ماں ڈٹھے سینڈا بابا خاتون ڈٹھے سے بھرا کی نہیں ویندے مگر بھین ونجل نہیں دیں دی دامن بھرا دا نبی کھڑی ہے دید عباس دے دروازے دو لئی کھڑی ہے سوچ اس بن کے فضل دے بابے کو دسا اپنے کمرے چاہیے قیامت دا منظرے مٹی تے ستا پہ وارث فضل سینے تے ہے اکھاں وسدیاں پہین چاچا علی دی پیاری نو مناسب نہیں سمجھا مٹی تے بہ کے دلی سین لی کے مارنے شروع کیتے 5 سال عمر فضل دی اچانک ڈٹھے سے ماں کو روندہ
وطل زمین دو ڈٹھس تو پیو دی اکھاں وسدیاں پئیں داڑھی چمکیا دے فضل دے بابا میں کو دس کیا میریاں رگاں چلی دا فون کوئی نہیں بابا خیر تا ہے بابا تو ہی رونے میری ماں ہی رون دی ہے جناب عباس فرمائے دے فضل دی ماں میرے جینے ہاں میرے جیندے میری زندگی تے کو کہیں روا ہے میری ماما بیڑا سن دیا پہیاں حسین کوئی پتر کو ماں بد دعا نہیں کر دی مگر ہی ماں دا عقیدہ لے کی جا شاملو لکھی جنہ جناب عباس آکھے نا میری زندگی میرے جینے تے کو کہیں روا ہے ٹھڈا صاحب بار کیا دی ایو پتر فضل مرونی تے کو پتر نال پیار یاد دے بہر دیکھ زمانہ برباد بھی اتھیں دے بھرا کی نہیں ویندے بھین ونجن نہیں دیں دی دامن بھرا دے نپی کھڑیے بولو دید عباس تیرے دروازے دو لئی کھڑیے جڑے چپ بیٹھے ہو مولا دے ذاکر تو گن کے آخری عزادار تک سیدہ عباس کو پتہ لگ گئے میری زامن آ گئی اتنی جلدی نہ لٹھا ہے جناب عباس فضل زمین تے چھنے اے پہلا جرنیل علی دا بچڑا جنہی فوج سرنی ہوئے سا نا اچھی آواز نال نہیں حق اللہ ہی مریندا ابالا قدم زمین تے رکھیا زمین نہیں دیواراں تیری توجہ نہیں 5-7 بندے توجہ کی تھی بیٹھن بے چپ بیٹھن چھڑیاں دیواراں نہیں چاچا پہاڑ حل ویندے ہیں 60 ہجری 28 رجب نبی تے علی دا ویڑا عباس ابالا قدم رکھے زمین ہلاوے کھوڑ لگ گئی جت جت ہاشمی جوان بندے ہیں پتہ لگ گئی سارے استاد دو خیر کوئی نہیں پنجوی ہاشمی جوان تلواراں چاہ کیویں ہیں جی میں جھیک دو پانی آندے مگر علی دی دھی کئے ہاشمی جوان دی تلوار دی چمک دیکھ کے خوش نہیں تھی جیرے ٹیم عباس دی میں تو دیکھ سے تروسیں جیرے ٹیم عباس دے چہرے تے دید پیسے نا جی میں دامن نپی کھڑی ہے دامن چھوڑ کے آدھی ہے ہون ٹورو ہے جیڑا تیرے نال ہوئے تے میری لکھن تے تک نہیں پہنچی بی بی آدھی عباس سر جھکا کے دے جی سے بی بی آدھی وسے نہیں سر کل گھن کے پیرہ تک دیکھ بے داغ نہیں دی پہیاں یوسف علی شاہ پودران دی زندگی بے تحاشا روندہ بیٹھے ہیں وقت بھی آدھا کیا کھیس سارے بولے سو تو آلی زبان ہی کھڑا پڑتا کیا خطری سین بے داغ نہیں دی پہیاں بے داغ انسان جڑے عباس دے نوکر بیٹھے ہو جناب عباس قدمہ تیادرہ کیا دے ماں دی قبر دو منہ کر کے وعدہ کر ہر میدان جی میں ضمانت دے سے اللہ مان ہر میدان یہ راز دیاں گلیں ہاں توڑی حیاتی ہوئے حسین بولے آلیہ بھینڈ تو تھک نہ پوسیں تو تھک امام تو جان دینا جتنا ٹائم لگنا ہے حسین کو وکھرا پیارا کوئی بھینڈ دے نال حسین دے تھک نہ پوسیں کنا بندن دی اکھاں ایمیں پہیاں وسدن جی میں سامن دے بدل وسدن کہ چپ بیٹھے اور لفظ نہیں پہاڑ مسائب دا محنت بزرگان دیئے جھولی ودا کیا کھس تھک نہ پوسیں ڈاڑی چمکیا دیئے تیری ابالی تیاری تو پتہ لگ گئے میرے کھڑن دی موسم آ گئی اللہ مان واہ واہ بس دے رہا تیری ابالی تیاری تو پتہ لگ گئے وہ جڑا اما وقت دسا ہاو ٹائم آؤ قریب ہے اتنا کھڑا رہا دگن ڈبی اچھی دے بس ساغر شاہ واسطے دے بھئی مدسر واسطے چھوڑیں دا پیاں وعدہ کی تو نے وقت کوئی کھلی مجلس ہی سارا پڑساں ولید نال وعدہ کر کے تیڑا امام واپس ولے تو سا خوش وسو تو سا وسو میڈیاں بہنی دا اپڑا نصیب جڑے چپ بیٹھے ہو بڑھڑے حسین مولت منگدہ رہے آج رات کال نیند دی مولت رہے جڑے جوان بیٹھے ہو مولت کیوں منگی ولید ہی آکے مولت کیوں منگ دے حسین آدھے اکبر کو سیرا پاواں آئے ہائے ہائے اتنا ٹائم نہیں جو میں سارا پڑھا ہاں بیمار دی تانگ وہ پلو چبنے این اکھنٹ مغرب شادی نماز مدینے دے باروں پڑھنی پوسی حسین دے وسو میریاں بھینی دا اپنا نصیب حسین جڑا وعدہ کیتے نا
وعدہ کر کے حسین اٹھے. کوئی میرا سنی بھرا بیٹھے تے لفظ دے واسطے حسین امن پسند ہے جنہیں بے شک نہیں آکی حسین گھر لٹا کے بچڑے کوہا کے حسین قیامت تک امن دا پیغام لیتے ہیں. ساگر شاہ آپ پڑھی لکھی گال کڑا کرے نا حسین اگر وطن پیر مختیار شاہ حسین امام بن کے آونے لے وقت کو جان دے نہیں اگر امام وطن نہ چھوڑیا تو تھیں جنگ نہ چھڑ بنیا بولو تو صحیح. حسین اگر تسا خوش بسو میریاں دھیاں بھینی دا اپنا مقدر. حسین سونی مکئی نا اے لازم میرے سنیاں بیران واسطے. حسین وعدہ کر کے پیر ساگر شاہ اٹھے دربار چوں عباس ہی بہر کھڑایا وعدہ کیتا ہے میں امتیاں نال وعدہ کیتا میں کلہ ونجنا ہے. چونڈی جک بندہ بیٹھا جنبے وقت وضو شروع کیتے جندہ نام مروان ہے. اے اشارہ کیتے حسین دا سر قلم کر تاریخ کھڑا پڑدا کوئی کیسٹ نہ کھڑا پڑدا. مختیار شاہ اشارہ کیتے او چونڈی چ امام دے سامنے ہونے ڈس گئی دنیا ہی میں ہاں جی میں ہاتھ دی ہتھے لیے این بے وقت وضو شروع کیتے حسین کلہ ہے حسین دا سر قلم کر. حسین اٹھے سجا ہاتھ کرسی تے رکھ کے تیرے امام نعرہ تکبیر بلند کیتے جندہ اللہ ملیندے ہیں اللہ جانے دروازہ کی میں کھلے. ہاں عباس ہی میں ہے جی میں جھیک دو پانی آندے. کئی ذاکر مولوی پڑھ دیں جو عباس اتنی جرات چھا اتنے غصے چھا جو حسین کو 17 قدم پیچھا ہٹنا پیا مگر نہیں بزرگاں دی عقیدی علی ذاکری بابا دے نہیں یہ ایک تا امام دی شان دے خلاف ہے. سن دے بیٹھے ہو خدا دے بندے تے عباس دی وفا دے خلاف ہی عباس نہیں لکھاں عباس ہومن امام دی ہی کنگل دا دب نہیں چاہ سکتے تے او عباس جائے عباس کو حسین دے عباس رکوان راتاں دیاں راتاں دھم ویندہ عباس پیر نہیں چیندہ. حسین جن نہیں عباس کو چپ کراؤنی ہوئے نا ہی کا گل کریں دا عباس میرو دیکھ میں کربلا دا غریبا. آجی حسین وہ گل کی تھی عباس اے مدینے اتنا جنگ نہیں کرنی کوئی اپنی زمین خرید کرے سوں کوئی اپنا شاعر بنے سوں زندگی ہوئی. میں کو تسلہ مل گئے ساغر شادیاں کھائیں پہ وسدیں جی سامن دے بدل وسدیں کیا کہ حسین اے مدینہ چپ بیٹھے ہو حسین آدھے عباس اگر اتنا جنگ کرنی ہوئے تو میں باب علی تو کوئی بڑے بہادر تا نہیں اور جڑے چپ بیٹھے حسین آدھے عباس اگر اتنا جنگ کرنی ہوئے یا این دربار ہی ساری ماں 4 گھنٹے کھڑی راوے آ بڑی مہربانی ہون توجہ کی تھی حسین آدھے عباس جی میں ساڑھے بابے کو ساڑھے نانے دی منہ ہائی یا علی میرے بعد جتنے دکھ مصیبتہ میری دھی تے آمین یا تیرے گھر تے آمین میرے بعد مدینے تلوار نچامیں تلوار نچامیں. حسین دے عباس اے مدینے نانے دی منہ آئی اتھا جنگ نہیں کرنی اپنی زمین خرید کرے سوں قدمت یادرہ کیا دے مولا وعدہ کر اتھا لڑن دی اجازت دے سیں. بڑی مہربانی سارے مجمع ہے کی تھی 4-5 بندے چپ بیٹھے نوکر زندگی ہوئی والا کھاں آدھے مولا اتھا لڑن دی اجازت دے سے جڑے بزرگ بیٹھے ہو. حسین آدھے عباس میرے دیکھ میں امام جڑے جنگ کریں دے نو بھینی نال نہیں گھنویں دے جنگ نہیں میں ایک مشن واسطے وطن پیا چھڑنا بڑی عبادت ہو گئی یار مدی امید تو زیادہ 3 گھنٹے لگن حسین آدھے عباس وقت تھوڑے میں امتیاں نال وعدہ کیتے جلو لمبا سفر ہے 3 گھنٹے کتنے 3 گھنٹے سارے بلے سو تو میں وین کراں کتنا ٹائم لگے چاچا اس تو لکھ لفظی کو نہیں بابا ساغر شاہ اتنا لکھ لفظ بھی آدھا چاچا 3 گھنٹہ بعد بھیرا ولن جیت کھڑا گیا اتھائیں کھڑی گیا. کیا بنی ہے نوکر لکھ پری صدقے کیا بنی ہے حسین دے آلیہ بھین وعدہ کر آیا نانے دے امتیاں نال میں وطن آنکھو چلا میں مدینہ چھڑے نا کین ونجنے تواری زبان کین ونجنے
حسین دیالیا بھین میرا گونجنے جھولی ودا یار بڑی محنت نہ پڑا پڑ دو کین ونجنے سارے بولو اراد بی بی آدھے کلا ونجنی سیادہ دے کلا نہیں بھرا نال گھن ویسا بس دے رہو لکھ واری کلا نہیں ونجنا بھدری جے بھانجے نانے دے صحابی باب علی دے صحابی بی بی آدھے جڑی گل میں پوچھ دیا میں کو ڈزا بی بی آدھے چھڑے مرد نیوڑے نہیں یا پردہ دار نال گھدی ویندہ بسم اللہ نوکرہ لکھ اور یکھا بی بی آدھے جڑی گل میں پوچھ دیا میں کو ڈزا چھڑے مرد نیوڑے نہیں یا پردہ دار سن دے بیٹھے ہو سیادہ دے بین جیسا سچ پوچھ دیئے تیریاں بھر جائیاں نال تیریاں بھدری جیاں نال نوکر تیریاں بھر جائیاں نال کی دیویندہ تیریاں بھانجیاں نال نوکر چاچا حکم کر بی بی آدھیا جیڑی گل میں پوچھ دیا میں کو ڈزا کیا ماں مالچ میری جا کوئی نہیں بسم اللہ سیادہ دے بین دین واسطے وطن پیا چھڑے نا سن دے بیٹھے ہو بڑیاں قیمتیاں گلیں توڑے میں امام حجت خدا رشتے دینا میں بھرا جتنے تئیں تے کو چاچے جائیں اجازت نہ دے وے یہ لفظ توجہ کر مسلط روسیں جتنے تئیں تے کو وارث اجازت نہ دے وے توڑے میں امام ہی قدم نہیں ٹور سکتا ڈاڑی جم گیا دیا درائے گھنٹے نہیں واللہ میں کھڑی رہی ہے بی بی آدھے اجازت گھنر پئی ویندیا جتنے تائیں نولا اتھائیں کھڑا راوے اور نال دعا مگدہ راوے میں کچھ آجے جایا اجازت جلدی دے وے بسم اللہ واہ واہ بس دے رہو لکھ اور یک لکھ اور یک بی بی آدھے حسین اتھائیں کھڑا رامے خالی کھڑا نہ رامے بی بی آدھے دعا مگدہ رامے میں کچھ چاچے جایا اجازت جلدی دے وے تیری سین ٹور پئی ہوں سارے رات چھوڑی تین میں دو دیکھ حسین دی کیڑی حالت امامہ کھل کے گالی چھے جیڑا ہون نہ روے کی تھا مجھا ریتا حسین روندہ کھڑے تو چپ کر کے بیٹھے امامہ کھل کے گالی چھے دعا کھڑا منگ دے میڈا اللہ سیدہ دے میڈا اللہ شالا میری زینب کو اجازت مل ونجے میری بہن لاوے میں باغی حلوے سا ادھے میڈا اللہ میڈے مشیان دی مین میری بہنی بس دے دو لکھ واری تیری سین وارث دے کمرے چاہیے ڈٹھے جناب عبداللہ بستارے بیماری تے ستا بھی ہے اکھی نوٹی پہ مٹھی گھٹی پہ تیری سین مناسب نہیں سمجھا جو کو بے آرام کرا سخت بخار ہے پیرا لے پاسوں آکے تیری سین مٹی دبائے کے لی کے بیٹھی مرین دیا ہولے ہولے آدھی بیٹھی میں ڈالا اے جاگ دا نہیں او تھاک پوسی آدھی میں ڈالا اے جاگ پوے میری ماں چکیاں پی تھکا بیٹھے یار نوکرہ میں ڈالا اے جاگ پوے میڈا بھرا تھک پوسی تیری سائن دی دعا قبول تھی
ہن آخری وائن دوئیں تھی آئیں ڈٹھانے ماں مٹی دے بائے کے قسمت گروں دی بیٹھی ہے ایک سجے پاسوں آئیے ایک کھبے پاسوں ڈاڑی چم گیا دن بابا رب دا وڈا میرے گھاٹ ساڑی مائی نہیں اللہ جانے کتنی دیر ہو گئی ہے ساڑی ماں مٹی دے بائے کے اللہ جانے کیوں رون دیئے جناب عبداللہ ڈٹھے بزرگان دا بان جھولی ودا سیادہ دے تسبیح پاک ملائکہ دی کیوں خاکی اتے بہ گئیں حیرانہ میں وہ تو عباس دے جینے کیوں نہیں روہیں دی بسم اللہ لکھواری سیادہ دے کیوں والی اپنیاں دھیاں دیاں تے تو چوٹیاں چم دی لکھواری نوکرہ میں کو آن محمد وہ جی ہائے آن دسایا ہے نواری وی لکھواری والپنا جھولی ودا پنگن سیادہ دے تسبیح پاک ملائکہ دی کیوں خاکی اتے حیرانہ میں وہ تو عباس دے جینے کیوں نہیں روہیں دی بسم اللہ لکھوری سیادہ دے کیوں والی اپنیاں دھیاں دیاں تے تو چوٹیاں چم دی رہی میں کو آن محمد وہ ہائے آن دسایا ہے نواری وی لکھواری چاچا تیری سین کو موقع ملے وارث نال بولن دا مالی چادر لا کے گالج پاتی کھڑی ہے تے میں ہاتھ بان کے آدھی کھڑی ہے میں کو دیوی اجازت چاچے جایا اتے دیر نہ کر ہی گلا ہونے لالے تائیں میرے پہ کے گھر دا تھی ونجنے بند دروا بسم اللہ زینت الذاکرین شہباز پاکستان جناب بابا سید ساگر عباس ملیکی اور انہوں تو بعد ملک دے نامبر ذاکر بران مسائب جناب زواد سید مدثر نیاز نقوی کمسن ذاکر جناب وفا عباس ذاکر علم سفیر عباس